حضرت امام حسین آئے، کتاب دینا بزب ہے نظیم عراق دی چھپی ہوئی کتاب، انہاں دے وڈے علامہ اے جڑے جملے حضرت امام حسین نے حضرت عمر واسطے بولے نے، وہ جملے سید سٹیج تے لگا بولن، اگر اے کتاب وچ نہ ہون تے سید ذمہ دار ہے۔ حضرات حضرت امام حسین آئے، یا امیر المؤمنین، یا امیر المؤمنین۔ اے جملہ میں دو باری کیوں بولے؟ اے جملہ دو باری میں اس واسطے بولے ہے کہ حضرت امام حسین پاک دا کسے نو امیر مننا کوئی چھوٹی جی گل نہیں۔ نہیں سمجھے، حضرت امام حسین پاک دا کسے نو امیر مننا کوئی چھوٹی جی گل نہیں۔ کربلا وچ اسے گل دے جھگڑا سی، من یزید نو امیر، حسین فرمایا گردن اتر جائے گی، پر حسین کسے فاسق و فاجر نو امیر نہیں مننے گا، پر حضرت عمر نو امیر منیا جا رہا ہے۔ میں نے ایک بندہ کہندا شاہ جی تسی مومن ہو، میں کہا اسی تے مومن ہاں، آندا جی اسی بھی مومن ہاں، اجے ساڈی گل نہیں مکی، ایک تریجا آ گیا آندا جی اسی بھی مومن ہاں، میں کہا توں کیویں مومن، آندا جی تمبی گوڈے تک پڑ گئی اجے مومن، اجے ایمان وچ فرق، میں کہا میں اللہ دا قرآن پڑھن لگا مومن کون؟ اللہ فرماندا نبی اولا بالمؤمنین من انفسهم، اللہ فرماندا لوگو مومن ہوے جڑا نبی نو اپنی جان تو نیڑے منے۔ میں کہا تنبیہ والیا، او منیاں مچھا والیا، اچان کیے میں کہا دس نبی تیری جان تو نیڑے ہے کہ نہیں؟ آتا جی اولا دا مانا انج کر لو تے بھاویں انج کر لو، میں کہا مانا جی میں مردی کر، یہ دس ہے کہ نہیں؟ میں کہ ایڈی چھتی نہیں تو آکھڑا نہیں مجھے ہے نہیں۔ دوسرا کہندا شاہ جی اسی نبی نو جان تو نیڑے ماننے آ، علی نو جان تو نیڑے ماننے آ۔ میں کہ اللہ دا قرآن سن، رب کائنات نے فرمایا صرف نبی نو جان تو نیڑے منن والا او مومن نہیں، جے ازواجہ امہاتہم، فرمایا مومن ہوئے جڑا نبی دیاں بیویاں نو اپنیاں ماواں بھی مننے۔ لو جی قرآن نے پیمانہ دے چھڑیا، تو یا او مومن جڑا نبی دا ادب کرے، یا او مومن جڑا نبی دیاں بیویاں دا حیا کرے۔ نبی دا بے ادب تے گستاخ بھی مومن نہیں، تے نبی دی ازواج دا بے ادب تے گستاخ بھی مومن نہیں۔ جڑے کوئی انج دے ہون انہاں دے نیڑے نہیں جانا، بس جڑے پیار کرن والے انہاں دے نیڑے جانا ہے نا، توجہ میرے وال۔ اللہ اکبر، حضرت امام حسین آ گئے، میرا حق مینوں دے دیو، فرمایا الف درہم ہزار درہم دیو، لے کے چلے گئے، سکا پتر آ گیا، آندا بابا میرا حق مینوں دے دیو، فرمایا خمسانیاں تین درہم اینوں 500 درہم دیو، آندا بابا تسی جان دیو میں کدوں دا تلوار دن مجاہد ہاں، نبی پاک مینوں شاباشے دیندے رہے، واہ بھائی واہ بڑی چنگی تلوار چلانا ہے، بڑا چنگا مجاہد ہے، الحسن والحسین طفلان ید روجان فی سکل مدینہ، حسنین تے ادوں مدینے دیاں گلیاں وچ کھیڈتے رہے، جدوں دا میں مجاہد ہاں، مینوں 500 انہاں نوں 1000۔ مینوں ایک بندہ کہندا شاہ جی ویکھیا جے، اے ویکھیا جے 500 لبھا تے ابے دے سامنے کھلو گیا، دولت دا کنا لالچ، دولت دا کنا لالچ، 500 ملیا تے ابے دے سامنے کھلو گیا۔ میں کہا تینوں تے پتہ نہیں، لیکن عبداللہ ابن عمر جانتے سن میرا بابا کلا امیر وقت ہی نہیں، محمد مصطفیٰ دا گدی نشین وی، تے میں اپنے ابے کو سوال پوچھ کے لوکاں نوں دساں، ویکھو میرے بابے دا اہل بیت دے متعلق عقیدہ کی،
آپ نے فرمایا بیٹے جی آدھار لینا چل میری گل کا جواب دے بابا سوال کی ہے فرمایا نہ تے نانے ورگا نانا لے کے آ اینا دی نانی ورگی نانی لے کے آ اینا دے اپے ورگا ابا لے کے آ اینا دی امی ورگی امی لے کے آ اینا دیا خالہ ورگیاں خالہ لے کے آ نعرہ تکبیر نعرہ رسال نعرہ حیدری نعرہ غوثیہ شان اہل بیت انہ دیاں خالہ ورگیاں خالہ لے کے آ اے تہاڈی زبان چ خالہ کینوں آندے نے مینوں وی پتہ ماسی نوں آندے نے ماں نال کی رشتہ ہے ماں دی ہولی بول دیو جنہاں دیاں خالہ ہے نے او بولو ماں دی یہ مطلب یہ وے کہ سیدہ زہرا پاک دیا پینا ہے سن تے حضرت عمر نے ذکر کیتا ہے نا نہ ہوں تو کہیں دے اما ورگی لیا اما بس لیکن یہ کہنا انہوں دیا خالہ ورگیاں خالہ لے کے آ انہوں دے چاچیاں ورگے چاچے لے کے آ تے جے نہیں لیا سکدا چپ کر جا انہوں دا نانا نبیاں دا سردار انہوں دا بابا ولیاں دا سردار انہوں دی اما جنتی عورتاں دی سردار اے آپے دوے جنتی نوجواناں دے سردار
اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا ورا الورا ہے اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا ورا الورا ہے اس میں حسنین ہیں فاطمہ ہے اس میں حسنین ہیں فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا توجہ ہے حضرات پنج تن پاک چلے مباہلہ کرن واسطے چلے پنج تن پاک چلے انہاں دے چلن دا انداز کی ہے اگے اگے مصطفیٰ سجے کھبے حسنین پیچھے زہرا او تو پیچھے مرتضیٰ